دی گال کڈیے تے چودھری جو لڑ پوے تے موڑوں دے چکل مند نہیں ہے او بے وقوف ہوندا تے میں ہن تھوڑے نال کی کردا پے مشورے دے طور تے گل اے میرا انگوٹھا ہے تھوڑے وچوں کسے دی دھی بہن گھر والی ماں میرے انگوٹھے نو پھڑے کسے نوں گوارا ہے کیوں جے میں 35,000 روپیہ دیواں تو موڑ 1500 3500 4000 5000 میں تھانوں کہاں بھی میں اتنے بیٹھا مشورے دور تے بھی اپنی بیٹی اتنے 8 گھنٹے میرے کول پوے 3500 روپیہ دے ساں مہینے دا گوارا ہے کیوں تے جڑیاں دفتراں چ بیبیاں بیٹھیاں نے وہ سکھاں دیاں تیاں نے کنہاں دیاں نے مسلماناں دیاں مسلمان یار بغیرت نہیں ہوندا مسلمان بغیرت نہیں ہوندا مسلمان بغیرت کمینہ نہیں جو ہوندا تاں تے کھڑی شریف دا تاجدار رو رو کے بولے ہے کھڑی شریف دے تاجدار میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ فرماؤندے نے انہاں نوں مخاطب کر کے فرماؤندے نے جڑا دھیاں نوں بینکاں چلوان ڈیو چلوان میرے دوست کلبا چلوا دین تا کھڑی شریف دا تاجدار سڑ سڑ کے بولے آئے جڑے آکھدے نے یار دی کما تے اوندی بھی پنجارہ بن جائے گی کوٹھی بن جائے گی کار بن جائے گی دنیا دا ہر وال تے بن سکدا ہے مگر آخرت گل ہو جائے گی دنیا دی اندر چرگے مرغے تے لگ سکدے نے میرے دوست جدوں چرگے مرغے دی دی کمائی دے اندر جان کے اینا بیماریاں بننیاں اے مڑ تا دل نو ہارٹ اٹیک ہو گیا تے غیرت منداں نوں نہیں جو ہوندا ہے تجربہ کر لوے تاریخ وچ پڑھ لو توجہ نال بول سبحان اللہ تا بزرگ فرماؤندے نے بے غیرت دی او یاری لالو تے سنگ کتے دا چنگا سنگ کتے دا چنگا تے شرمیندے یارا مرغے نالو یارا ساگ سروں دا چنگا توجہ نال بول سبحان اللہ اور غیرت والا بندہ دھی نوں کرے کھڑدا جدو بندے دا دل کالا ہو جائے نا کالا مڑ گناہ نہیں لگدا تو ٹی وی ویکھنا بھی ثواب سمجھدا کی کردا ہے لوکاں دے عزتاں ویکھنا بھی مڑ ثواب سمجھدا گلیاں چوکاں وچ کھلو تے ایویں آئی اور ساڈی نوجوان نسل جڑی ہے نصیبوں نوں ٹی وی چ ویکھ کے عاشق کوئی کھڑی کسی دی عزت غیر دی تکے گا تو انی دیر مرنا نہیں جنی دیر تیری عزت نہ لٹی وے گی آدھی اکھی ویکھے گا چاہنے میری عزت بچ جائے جے غریباں کولوں بچ جائے گی تے مڑو سملی والے تے ویکھ لینی نہ باویں نورانی دی بہن ہوے چاہنا تیری عزت محفوظ ہوے تو اگلے دی دھی بہن دا قدر کر ہیں جے چوکے کھڑو تے کسے دی عزت ویکھیں گا تے یاد رکھ لے مرے گا نہیں جنی دیر آدھی عزت لٹیندی نہیں ویکھیں گا چاہنے میری عزت کی حفاظت ہوئے تو لاہور ہوئے پشاور ہوئے 2 دن 4 دن سفر پہ ہوئے تو آدھی نظر نو اتنے پاک رکھ تو لوکاں دی عزت نو پاک نگاہ پہ جاوے پیڑی نظر نہ کر تو لوگاں دی عزت کی حفاظت کر
رب سونا فرشتے کھل کے تیری عزت کی حفاظت کروائے گا. یہ چاہنا ہے میری عزت بچ جائے تو اگلے دی تی پہن دا قدر کر. جے تو نہیں کرنا تو تیری نہیں بچنی, میں نہیں کرتا تو میری نہیں بچنی. یہ تو میرے دوستاں جیسا کرو گے ویسا پرو. یہ تو جیسا کرنا ہے اون دا پھل لے لینا ہے. توجہ نال بول سبحان اللہ. مدینے دے تاجدار امت دے غم خارا علیہ الصلوۃ والتسلیم بیٹھے. جدو سرکار بیٹھے تھے دو عورتاں لنگیاں انہاں تلواراں لٹکائیاں ہوئی. سرکار نے فرمایا نہ عورتوں تے لعنت, کیونکہ نہ مرداں دی مشابہت کی کیتی ہے, مرداں دی مشابہت. توجہ ہے نا. دوڑا لانیاں کنہاں دا کام سی, مرداں دا. تے اج عورتاں بھی لاندے پے. او میں تے صحیح گل رونا جی اسی تک بڑے بڑے شہراں دے نام لیندے بھی لاہور وچ دوڑ ہوئی, اسی اگے آندے بھی یار پشاور وچ ہوئی, فیصل آباد ہوئی. کی کریے ساڈے آدھے شہر چ اے ٹھگو اسماعیل کھاڑک بھی غیرت آیا ہے, بڑے بڑے ڈیپو آیا ہے تے مگر یہ بھی غیرت آیا تے نے آپ بھجائیاں نے اوتھے. ہاں ساڈے پاک پتندر بھجے نے کملے بندے او انہاں مڑا کھا بھی نہ لکھاؤ آدھے جنہ جنہ بھجنا ہے. تے کئی مڑا سے مارتے آئیاں انج کرتے. انہاں آکھا لا دو, کئی آکھا نہیں اساں نہیں لاونے. انہاں آکھا یہ تے لین کی آئیاں نے, پتہ چلیا بھی اس محکمے وچ لگن واسطے بے غیرت ہونا پیندا. تے مسلمان بے غیرت نہیں جو ہوندا. توجہ نال بول سبحان اللہ. نبی کریم رافر رحیم تاجدار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر صحابہ عرض کردے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم, یا رسول اللہ سانو مسجد تے نماز پڑھن دی اجازت دتی جاوے. مسجد تے نماز پڑھن دی اجازت دتی جاوے. سونے نبی پاک نے فرمایا تسی گھرے پڑھو, تھوڑے واسطے بہتر ہے. کی کرو گھرے پڑھو, تھوڑے واسطے بہتر ہے. نبی پاک دی مسجد ایک نماز پڑھیے تے 50,000 نماز دا ثواب لبدا. نبی پاک نے فرمایا بہتر ہے. پتہ چلیا نبی پاک نے فرمایا گھرے پڑھ تو 50,000 نال بھی گنا ثواب لبدا. حسین پاک وہیں تے سارے آندے نے حسین زندہ باد, حسین تیرے نا تو جان بھی قربان ہے. نعرے لاندے نے کوئی نہیں, لاندے نے کوئی نہیں. حسین پاک فرماوندا ہے عورت دا گھر وچ پردہ کرنا شہید دے خون نال افضل ہے. حسین پاک فرماوندے نے عورت دا گھر دے اندر پردہ کرنا شہید دے خون نالوں افضل ہے. تے میرے دوستا پھر حسین دے منن والا گھر والی نو گھرے بٹھائے گا یا دفتر وچ؟ کتنے بٹھائے گا؟ اپنی دھی نو گھرے بٹھائے گا یا درس وچ گھرے بٹھائے گا؟ وہ آ کے لے ہن کی کریے, پڑھائیے نہ تے مڑ کرنا کی تے تینوں مورا پیندا, تو کیوں نہیں پڑھدا؟ مردہ نہیں پڑھنا چاہیے. جڑا سرکار دے کول صحابہ پڑھ چٹیاں چٹیاں داڑیاں والے بیٹھ کے پڑھدے ہوندے سن, ہیں پڑھدے سن کوئی نہیں. جے تینوں شرم آندی ہے پڑھن لگیاں تے تینوں عزت چھڈن لگے شرم نہیں ہوندی؟ اور جتی لوکی نہیں رکھ دے یار چوں نہ جاوے تے عزت ورگی شے دی چھڑ نہ کملے بندے سیاںا بن. توجہ نال بول سبحان اللہ. عزیز آل محترم نبی پاک صاحب الاولاد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا گھر نماز پڑھن دا زیادہ ثواب نے. جدو مدینے دے تاجدار نے فرمایا عرض کر دی نے سونیا نہیں اجازت دتی جاوے. مدینے دے تاجدار امت دے غم خارا علیہ الصلوۃ والتسلیم نے 2 نمازاں دی اجازت دتی ہے. کنیاں نمازاں دی؟ 2 نمازاں دی اجازت دتی ہے. مدینے دے تاجدار نے 2 نمازاں دی اجازت دتی ہے. 2 نمازاں دی, وڈل دی نماز تے سوتے دی نماز. وڈل دی نماز تے بھی ہنیرا تے عشاء دی نماز تے بھی ہنیرا. میرے دوست نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نہیں فرمایا 8 بجے آ جاوے 9 بجے آ جائے. نبی پاک نے فرمایا 2 نمازاں دی اجازت دیتی ہے. ایتھے گل مکائی نہیں ہے. مدینے دے تاجدار نے توجہ کریا, لفظاں تے غور ہوئے. مدینے دے تاجدار نے فرمایا جدوں آ گیا نماز
پڑھنے واسطے تھوڑے کپڑے کیجے ہون مدینے دے تاجدار نے فرمایا تھوڑے کپڑے میلے کچیلے ہون کیجے ہون جڑے ستے پہ ہون بولو کہ جے کپڑے ہون میلے کچیلے کپڑے ہون مدینے دے تاجدار نے گل ایتھے نہیں مکائی فرمایا کنے ہون سرکار نے فرمایا سر تو لے تے پیراں تک پیراں تو 2 گٹھا لمبے ہون جدوں چلدیاں ویائے تھاڈے قدم لگن تے کپڑا پھردا جاوے نشان وی نہ رہے مٹدا جاوے او کملے بندیا اساں تے شادیاں ویاواں دے اندر میرے دوست سجا سجا کے لے جانے اسی آکھنے بیوٹی پارلر چ لے جانے میری گھر والی سونی لگے کملے بندیا عورت عزت اپنی کسے دے سامنے ظاہر نہیں کر سکتی اپنا زیور کسے مرد دے سامنے ظاہر نہیں کر سکتی ہے شرع پاک نے عورت نوں اجازت دیتی ہے جنہ بھی زیور کرے جنہ بھی فیشن کرے 4 دیواری وچ کرے تے خاوند دے سامنے کرے مگر اج ساڈا حال کی بن گیا ہے گھر والی بیمار ہو جاوے کی کرنے آئے آخر گھر والی نو آخر جلدی کر کپڑے بدل منہ دھو تینوں ڈاکٹر کو لے چلنا ہے او کملے بندیا ساڈی حیا کتے چلی گئی ہے ساڈے واسطے تے منہ نہیں پہ دھوندی ہے ڈاکٹر نوں دکھان واسطے لے جاندے پیا اے میرے دوست پھر کپڑے کادے واسطے بدلی دے پہلے پتہ چلیا ہے شرع رسول تو بندہ دور ہے جڑا گھر والی نو بازار لے جاوے سجا کے لے جاوندا ہے میرے دوست ڈاکٹر کو لے جاوے سجا کے لے جاوندا ہے مدرسے لے جاوے سجا کے لے جاوندا ہے کملے بندیا مدینے دے تاجدار نے فرمایا ہے جدوں نماز واسطے آوے آئے کپڑے میلے کچیلے ہون کپڑے کہ جو میلے کچیلے ہون سر تو لے کے پیراں تک 2 گٹھا لمبا ہوئے تھلے ترکیندا آوے ایتھے دی گل نہیں مکائی فرمایا ہے جدوں آوے آئے ہاتھ وچ سوٹا ہوئے چھتری نہیں چھتری فرمایا ہاتھ وچ سوٹا ہوئے کی ہوئے ہاتھ میں جو سوٹا ہوئے گل اتنے بھی نہیں مکائی اگے چلنے آئے مدینے دے تاجدار نے فرمایا کملے بندیوں تیرے سامنے ہاتھ بنی بیٹھا تینوں رسول اللہ دی شان دا واسطہ ہی اج بھی سمجھ جا اج بھی سمجھ جا ویلائی مدینے دے تاجدار نے فرمایا جدوں نماز واسطے آوے تھاڈے ہاتھ میں جو سوٹا ہوئے تھاڈیاں ڈھوئیاں چکائیاں ہوون کمرہ چکائیاں ہوون میں پوچھنا مسلمانا اج تیریاں تے میریاں عزتاں بازاراں دے اندر برودیاں نے موڈیاں دے نال موڈے تے وجدے نے دکانداراں نال گلاں تے کردیاں نے میرے دوست ساڈا اسلام دی غیرت مذہب نہیں ہے میرے دوست اسلام تے چلن والا بھی بے غیرت نہیں ہوندا ہے میرے دوست مومن دی دھی کدے وقت ہوندا سی ساڈے بزرگاں دا وقت ہوندا سی جویں جنت دی حور نہیں جے نظر آوندی ہے ایویں مسلمان دی دھی نظر نہیں سی آوندی اج میرے دوست کی بن گیا سانو کی بن گیا ہے اج پیراں نو کی بن گیا ہے مولویاں نو کی بن گیا ہے چاند رات نو کپڑے خریدن واسطے بازار وچ لے جاوندے نے میرے دوست جُتیاں خریدن واسطے بازار وچ لے جاندے نے کی وجہ ہے کی بن گیا ہے ساڈی غیرت کتھے ٹر گئی ہے مدینے دے تاجدار نے فرمایا ہے تھاڈیاں ڈھوئیاں جھکیاں تے قداں دے نال گرسی دیا آوے آئے دیکھن والے نو پتہ چلے جویں کوئی بڈڑی آ رہی ہے ویکھن والے نو پتہ لگے او تیرے نال میرا رشتہ ہے تینوں کڑویاں گلاں کیوں پہ سنانا تیرے نال میرا رشتہ ہے حضرت علی رضی اللہ تعالیٰ فرماندے نے بندے دا دشمن ہوندا ٹویا ہوے دسے نا سجن ہوندا بھی ٹویا کے کھڑا آکھے کتنا ٹویا ہی نہ جاویں دے او سجن ہوندا ہے ٹویا دسن والا تے ٹویا نہ دسن والا دشمن ہوندا ہے کی ہوندا ہے سب تو افضل عبادت کیڑی ہے بلا او کیڑی ہے یار نماز نبی پاک نے فرمایا کپڑے کہے جو میلے کچیلے کہے جو میلے کچیلے ہون ہاتھ وچ سوٹا ہوے ڈھو جھکائی ہوے تے قداں دے نال گرسیندیاں ہویا ہے
پتہ لگے جویں کو بڈڑی آ رہی ہے، ایڈا پاک دور مؤذن بلال، تکبیر آکھن والا ابو بکر صدیق، امامت کران والا سارے نبیاں دا امام ہے۔ کوئی آ کے سانو گل نہیں آندی تے کی وجہ ہے؟ جدو اللہ والیاں دے کول بھئیے تھے ادو ہی پتہ لگدا ہی۔ توجہ نال بول سبحان اللہ۔ تو عزیزان محترم میرے دوست، مدینے دے تاجدار امت دے غم خالق علیہ الصلوۃ والتسلیم دا کلمہ پڑھن والے ہو میرے دوست، اے ساری عزت بازاراں دے اندر میرے دوست مدرسیاں دے اندر دھکے پہ کھا دیاں نے میرے دوست، مدینے دے تاجدار نے فرمایا ہے پہلے کل سنانا وا امام اعظم نہیں بول رسول اللہ دا فرمان سنانا وا، مدینے دے تاجدار دی شریعت دا امام ہے جن دا نام ہے امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالی عنہ سرکار، جن دا نام پاک ہے، شریعت دا پہلا امام ہے۔ آپ فرماؤں نے جڑی جگہ تے عورت بیٹھی ہوئے مرد اوتھے نہیں بیٹھ سکدا جنی دیر جگہ ٹھنڈی نہ ہو جاوے، جنی دیر جگہ جتھے مرد بیٹھا عورت نہیں بیٹھ سکتی، جنی جگہ ٹھنڈی نہ ہو جاوے، جتھے عورت بیٹھی انی دیر مرد نہیں بیٹھ سکتا جنی دیر جگہ ٹھنڈی نہ ہو جاوے۔ مڑ ہاتھ بن کے عرض کرنا گوانڈی دے نال اپنی دھی سکولے بھیجن والیا، جدو کھڈا وجدا بندہ کتھے ہوندا ہے؟ او سکے دیور دے نال عورت سفر نہیں جا کر سکتی۔ ساڈا حال کی بنیا ہے؟ کوئی رکشے والے نال پہ چلدا ہے تے کوئی کیری ڈبے والے نال پہ چلدا ہے۔ او میرے دوستاں، ساڈے بزرگاں دے پیراں 'چ کوئی کروڑاں روپیے رکھ چھڑدا تی دا نام دسنا گوارا نہیں سن کردا۔ اساں ہی مسلمان رہ گئے، کعبے مسلمان رہ گئے ہیں، صرف اساں نا دے مسلمان رہ گئے ہیں، اندر ساڈے کچھ نہیں ہے۔ تا تے کلندر لاہوری بولیا ذوق ہوے تو سنا چھڑنا۔ کلندر لاہوری فرماتے ہیں رہ گئی رسم ادا روئے بلالی نہ رہی، رہ گئی رسم ادا روئے بلالی نہ رہی، رہ گیا فلسفہ تنقید غزالی نہ رہی۔ صرف آج دین والا نہ رہ گیا، آج دین دے مدرسے والا نہ رہ گیا، مگر اندر یہودیت پہ نچدی ہے۔ ایویں ہے یا نہیں؟ صرف مدرسیاں دا نہ رہ گیا مگر اندر یہودیت پہ نچدی ہے۔ نعرہ ساڈا لبیک یا رسول اللہ، اندا کی مطلب ہے؟ یا رسول اللہ میں تھوڑی اطاعت کرنے واسطے حاضر ہاں۔ اے ہوئی معنی بندا ہے کہ یا رسول اللہ میں تھوڑی اطاعت کرنے واسطے حاضر ہاں۔ تے انہاں آکھیا بھی جدو ماواں اپنے بیٹیاں نو تیار کردیاں ہونا تے آکھن لبیک یا رسول اللہ، سکول چھوڑن لگے پڑھن لبیک یا رسول اللہ، ہیں انہاں نو وردی پوا دے پڑھن لبیک یا رسول اللہ۔ میرے دوستاں، اور بندہ بے وقوف نہیں ٹکی ہے جڑا طواف تے منظر پہ کرے تے پڑھے لبیک یا رسول اللہ، ہیں کپڑے تے یہودی والے پائیے تے زبان تے لبیک یا رسول اللہ، یہ ڈے کملے روپیے نے نہ کر چھڈیا، ہیں تے لبیک یا رسول اللہ ہے تے یہودی والو بائی کاٹ ہونا چاہیے۔ کیا ساڈے رسول دی سانو ہر چیز سونی نہیں لگدی؟ سانو ساڈے رسول دا طریقہ اچھا نہیں لگدا؟ اور لگدا یا نہیں لگدا یار؟ رب دا قرآن نہ سناواں، توجہ نال بول سبحان اللہ۔ اللہ رب العالمین جل جلالہ نے فرمایا اپنی نارائج کتاب کے اندر لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ میرے دوست رب ذوالجلال نے فرمایا میرے یار دی زندگی تھوڑے واسطے بہترین نمونہ ہے، جے اگر چل پاؤ گے دنیا وچ بھی سکھ پا جاؤ گے، آخرت کے اندر بھی سکھ پا جاؤ گے۔ میرے دوست میرے نبی پاک دا لباس مبارک
ہوئی میں ویکھیا گا لبیک یا رسول اللہ سپیکر لائی پھردا میں کہ لکھ دی لعنت تیرے اس آکھن بھئی تھلے کا یہودیہ دا کام سارا کیتی کھڑا ہے نماز کھڑے ہو جانے اہدنا الصراط المستقیم صراط الذین توجہ صراط الذین میں ساری دیہڑی لے کے کھڑا رہی صبح 10 بجے تو لے کے 10 بجے گھروں نکلے 11 12 بجے تو لے کے شام 7:30 بجے تک میں سائی وال لین کھڑا رہی ہوں تو ایویں تھکے بیٹھے ہو میں بھی تو تھوڑے سامنے سیدھا گھرے بھی نہیں گیا میں سیدھا تھوڑے ولے آیا توجہ نال بولو سبحان اللہ اور نماز پڑھ دیو کوئی نہ نماز کے اندر بندہ ہر بندہ اقرار کرتا ہے دین الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین پڑھنے ایندا ترجمہ بندا یا اللہ سانو سیدھے رستے تے چلا کیا نماز وچ کھڑوتا ہے سیدھا رستہ نہیں پتہ چلیا بھی ایتھے آ گیا تے اگے ہور سٹیپ پیا ہے اسیاں نے یا اللہ سانو انہاں دے راہ تے چلا جنہاں تے تیرا انعام ہویا کناں دے راہ تے انعام والیاں دے راہ تے چلا کتے گروہ نے ایمان والے اے کی کنے 4 انعام یافتہ کنے گروہ نے والنبیین والصدیقین نبی صدیق والشہداء تے والصالحین کنے گروہ ہو گئے 4 14 راہ منگنے کنے منگنے 14 راہ منگنے تے بابا فرید راہ منگنے کوئی نہیں منگنے بابا فرید تے قبراں لکاوے تے سا لوکاں دی استا کڈ کی کول پائیے توجہ توجہ لفظاں تے غور ہوئے اسیاں نے یا اللہ انہاں دے راہ تے چلا جنہاں تے تیرا انعام ہویا پہلا گروہ نبیاں دا سارے نبیاں جو افضل نبی ساڈا نبی ہے ساڈے نبی دا لباس کھلا کسی کھلا لباس مر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدو گرمیاں سے نماز پڑھ لی نا سرکار نے نماز پڑھنے کپڑے نال جسم دے چمبڑ جانے کیوں جانے ساڈے پاکستان ہے سردیاں چ بھی گرمی رہندی تے گرمیاں چ بھی سردی رہندی چمڑے جو رہندے نے چمڑے ہی رہندے نے میرے نبی نے دونوں ہاتھ مبارک چھڑ دینے نماز وچ کی کرنا چھڑ کے کپڑے چھڑا کہ سرکار ساڈا نبی غیرت والا کہ میرے جسم نہ کسے نظر جی آج بندہ نماز پڑھدا چھڑ دے نماز فاسد ہوندی یا نہیں ہوندی جی اگر تو آدھی غیرت پیچھے دو نماز پڑھدا پہ کپڑے چمبڑ کے آدھی غیرت پیچھے ہاتھ چھڑ دے گا نماز نہیں جی ٹوٹے نماز نہیں ٹوٹنی جے تیرے اندر غیرت دی وجہ نال کم پہ ہوندا ہوئے گا میرے نبی پاک دا لباس کھلا راہ منگنے یا اللہ انہاں دے راہ تے چلا جنہاں تے تیرا انعام ہویا بابا فرید دا لباس کھلا صدیق دا لباس کھلا حسین پاک دا لباس کھلا حسین غیرت والا صدیق غیرت والا بابا فرید غیرت والا پیر سید امام علی شاہ غیرت والا توجہ نال بولو سبحان اللہ تزید علی محترم میرے دوست تے کل سناوا پیر سید امام علی شاہ رحمت اللہ تعالی علیہ سرکار میرے دوست پیر میرے علی شاہ دے خلیفے دی گل سنا وا خواجہ شفیع محمد سرکار دے مرشد دی گل سناوا میرے دوست پیر سید امام علی شاہ رحمت اللہ تعالی علیہ سرکار آپ سرکار دی بہن محترمہ بیمار ہو گئی نے کوئی آکے آدھے پیر دی گل پہ سنا گئے میرے دوست جڑا پیر چنگا ہوئے غیرت والا ہوئے اسی ہر پیر دی گل سنا لے آئے کہ ساڈے پیر دی گل نال پیڑ پہ جاوی تم اس طرح دے ہو جا تیریاں بھی شاناں بیان کرن نوں تیار ہے جڑا آتھے بھی میری تعریف نہیں بے کردا میرے دوست توجہ کریا جے لفظاں دے غور ہوئے آپ سرکار دی بہن محترمہ شمیرہ پاک بیمار ہو گئی نے بڑیاں بیمار ہوئی نے سرکار فرماؤندے نے میں تیرے واسطے کوئی
کوئی حکیم بلا کے لے آواں یا دوائی لے کے آواں، آپ دی ہمشیرہ محترمہ فرماؤندیاں نے نا نا میں پہلے رب کو اجازت لینی ہے، کہ میرے رب نے اجازت دے دیتی پھر میں دوائی لین واسطے باہر نکلاں گی۔ ساری زندگی گزر گئی ہے، میرا کسے غیر کپڑا نہیں جے ویکھیا۔ پیر سید امام علی شاہ رحمت اللہ تعالی علیہ سرکار نے گھر دے اندر سونے لے دیوا بال چھڈنا ہے، دیواراں دے ارد گرد ویکھنا ہے کدھر جیت تے نہیں ہے کسے دی نگاہ نہ پے جاوے۔ میرے دوست آپ دی ہمشیرہ محترمہ عرض کر دیا نے پہلے میں رب کو پوچھنی ہاں، جے رب سونے اجازت دے دیتی پھر میں اپنا علاج کراواں گی۔ آپ دی بہن محترمہ نے وضو فرمایا ہے، سجدے میں چلیاں گئیاں نے، رب العالمین دی بارگاہ چرن کر دیا نے مولا کریم کیونکہ دل دیاں گلاں جانن والا اتے کھڑا سی۔ ایتھے کوئی آکھے کہ کیویں ہو سکدا ہے؟ اللہ دا ولی رب دے نور نال آپ دی ہمشیرہ محترمہ نے جب رب دی بارگاہ دے اندر سجدہ کیتا ہے، آپ سرکاراں دعا کردیاں نے مولا کریم یہ میرے واسطے شفا ہے تے مولا کریم شفا عطا فرما دے۔ میں کسے غیر نو اپنا ہاتھ نہیں وکھاونا، میں کسے غیر نو کپڑا نہیں وکھاونا۔ میرے دوست عرض کر دیا نے مولا کریمہ نے شفاعت عطا فرما دے، نہیں تے موت عطا فرما دے۔ جب آپ دی ہمشیرہ نے دعا کیتی ہے رب نو غیرت بڑی پسند آئی ہے، سجدے چ رب نے موت عطا فرما چھڈی۔ میرے دوست جس دی بہن دی شرم و حیا والی ہے تے پیراک کے شرم و حیا والا ہوئے گا۔ میرے دوست پیر سید امام علی شان، پیر سید میرے علی شان رنگیا وے۔ میرے دوست پھر خواجہ شفیع محمد سرکار پیر سید امام علی شان رنگیا ہے، انہیں پھر کے رنگیا ہے جنوں فضل احمد چشتی آکھدے نے۔ کھول یار گلا بہ کے تھوڑا کھول دے رکھ، توجہ نال بول سبحان اللہ۔ میرے دوست کئی نے نہ سن کے سڑ جانا، کوئی سڑ گئے سڑ جاوے۔ میرے دوست سدا تاں منیا ہے اسا بھی غیرت زمانے دے بھی غیرت ساڑیاں عزت کر بہ گئیاں نے۔ میرے دوست زمانے دے کندے ساڑیاں عزت بازار دی جلدی ہوندیاں سن۔ میرے دوست جڑا احسان کر دے وے مسلمان مومن مسلمان ہوندا ہی ہوئے، جڑا اگے احسان کرے ہوندا احسان بھلے گا۔ میرے دوست اس نوجوان نو تیار کیتا ہے میری سرکار خواجہ صاحب نے، انہیں سرکار نے پودا لایا ہے۔ جب پھول کھڑے نے کوئی بصیر پر کھڑے آئے، کوئی پاک بدن، کوئی حجرے شاہ مقیم کھڑے آئے۔ جب بوٹے نے جڑا ماریا نے پھر اج ویکھ لو میرے دوست پھر اس گلاب دے بوٹے تے میرے دوست کوئی جوید احمد لادھو کا بنیا وے، میرے دوست کوئی نور محمد بنیا ہے، میرے دوست کوئی سید شہزاد نسل بنیا ہے۔ میرے دوست جب پھول کھڑے نے خوشبو گئی نے، میرے دوست کدے بصیر پر دی اندر کوئی چند پرخے کرنے والی عورتیں سمجھ میرے دوست سینکڑیاں کی تعداد نظر پہ آتی نے۔ اے میرے فیض خواجہ شفیع محمد سرکار توجہ نال بول سبحان اللہ۔ میرے دوست اے غیرت دا سبق دین والا میرے دوست رب رسول دے نام زمین نہ درودے پیسن۔ میرے دوست ملا ملوانیاں نے اپنے ڈھڈ تک رکھے ہے، کسی نو دین سچا نہیں دسیا وے۔ میرے دوست میرے خواجہ نے تیار کیتا ہے بوٹا تیار کیتا ہے، جس بوٹے نو دنیا کائنات فضل احمد چشتی دے نام نال یاد کر دی ہے۔ میرے دوست رب رسول کا نام گلیاں ضرور سی اٹھان والا سرکار کا
نصیب محمد سرکار نے انہاں ملا ملوانیاں نو نظر نہیں آیا ہے اشتہار چھپوا کے گلیاں دے اندر میرے دوست لوا کے میرے دوست گلیاں بازار دے اندر انہاں نے دیکھ رب رسول دے نام دے بے ادبیاں کیتیاں نے میرے دوست اج ایک دنیا دے اندر ایک دلیل بن گئی ہے جدوں بھی کوئی بازار جو اخبار پہ چھپنا ہوئے گا جدوں کوئی کاغذ پہ چھپنا ہوئے گا لوکی کی آخر نے اے چشتی ہوئے گا چکن والا اے کاغذ پہ چکدا روڑی تو کوئی چشتی ہونا ہے پتہ چلیا بھی اے نہ رب دے نام نہیں چکنا امام صاحب رحمۃ اللہ علیہ سرکار فرماؤندے نے تفسیر صاحب شریف عائشہ جلال علی شریف فرماؤندے نے جس بندے نے اللہ دے پاک نام نو زمین تے ویکھا اور ساڈا کوئی مر جاوے نا اسی جاندے پے تھن نگے آ جاوے اخبار پہ تے ٹھل کے چک لویں دی توجہ ہے نا امام صاحب رحمۃ اللہ علیہ فرماندے نے جس بندے نے اللہ دے پاک نام نو زمین تے ویکھا تے چکیا نہ فرمایا قدم ایک اگے کیتا سی فقد کفر بندہ کافر تے مولوی صاحب ہن یہ چکدے نے کیا کہ لے میری کاٹن میری پگ مینوں لوکی کی آکھن گے مگر میرے دوستا جس پودے دی گل کیتی ہے شیر آدی موڈے تے بوری رکھ تے کاغذ چکدا پھردا ہاں پہلے کر کے بھی کھانا پیندا ہے اسا پردے دی گلاں کرنے ہیں میری 1.5 سال دی بچی تے ٹوپی والا برخا ہے کی وجہ ہے میاں شیر ربانی رحمت اللہ علیہ سرکار اور جن دے مرید دے شہر سے بیٹھا سرکار دی چھوٹی جی گھارے چ نا بچی دا نا سر تو دوپٹہ لے گیا تے میاں صاحب ایڈے جلال چ آ گئے اتنا غصے چ آ گئے بڑا جلال آپ نو آندا سی فرمایا ہاں کم تو سر دے دوپٹہ لٹھا ہے تے لٹھا کیوں ہے عرض کردے نے گھر چ بیبییاں سونیاں آلی تے بچی فرمایا نکی نو عادت پاواں گے تے پھر ہی وڈی ہو کے پائے گی نکیاں نو پینٹا شروع کر دیں گے 6 سال تک 7 سال دا پاندے رہے او ساڈے علاقے چ شادی ہوئی ہے تے او نہ شادی کر کے دین لگو نے کہ میں تے لہنگا لونگا نہیں پاندی میں تے پینٹ ہی پانی میں تا پینٹ ہی پانی انہیں آکھا مینوں نکاح ہے چھڑنا مینوں قبول ہے پر میں پینٹ چھڑ سکتی نہیں بزرگ فرمان دے نے جڑی بچپن تو عادت پے جاوے مردے دم تک چھٹدی نہیں جے تو ہاتھ بنی بیٹھا ہوں اپنی عزت نو محفوظ کر اپنے کرو ٹی وی تو اپنی اولاد نو دور کر اپنی اولاد نو نمازی بنا نہ پیر دے سامنے اپنی دھی بہن آن دے نہ پیر گھرے آوے تو انہوں آکے پیر صاحب بیٹھے کچھ بے پیر اگے جاتی مارے انہیں آنے کاٹ چھڑے کی کار ہے پیر اگے جاتی مارے تو کی کار ہے میں مارا تو میرے بھی کاٹ دے ہاں وہ اکھا رونے نہ جو رسول اللہ دے خلاف چلے توجہ ہے جناب آخری گلہ نے ابتدائی تو مور شروع ہو جا رہی آخری گلہ نے میں گل مکا چھڑنا میرے دوستاں جے تیری عزت گھرے بہ رہے گی تو مینوں کی فائدہ ہے اور آدھی عزت گھرے بال ہو گے مینوں کو فائدہ ہے تیرا تورا اچھا ہونا تیرا ہونا تیری بازار پھر دی ہے مینوں کی میری پہ کرے پردے چ بیٹھی ہے مگر ایک گل ضرور ہے تیرے نام رشتہ ہے مینوں دکھ تاں آندا ہے کہ یار میرے نبی دا کلمہ پڑھنا ہے قیامت والے سارے رشتے ٹوٹ جانے رسول اللہ دے کلمے والا رشتہ نہیں جے ٹوٹنا جے گھرے بٹھا لو گے کنا فائدہ ہے فائدہ ہے نا تسی بٹھا لو ہو سکتا میں کمینے دی بخشش ہو جائے عمل تے ہے کوئی نہیں پلے یہ ہوئی گل ہے نا نہ بٹھاؤ گے تو میرے دوستا آپ ذلیل ہوں گے مدینے دے تاجدار نے فرمایا لا يدخل الجنت دیوس فرمایا بغیرت بندہ جنت وچ داخل نہیں جو بغیرت جنت داخل نہیں ہونا جے پیر دی نکلدی ہے پیر بھی بغیرت ہے مرید دی نکلدی ہے مرید بھی بغیرت ہے نمبردار دی نکلدی نمبردار بغیرت ہے چودھری پٹھان ملک جڑا بھی ہے جے اگر ان دی عزت بغیر پردے تے نکلدی ہے تے رسول اللہ دی حدیث تے عین مطابق دیوس ہے بغیرت ہے
تے بغیرت تے جنت تے جنت تے جہنم حلال یہ ہے کندے تے بلا بغیرت دیوس ان آکھدے نے جنوں گھر ٹی وی چلدا ہوئے تے غیرت نہ آوے ایک مشورہ کر لو جاندا جاندا اے تھوڑی گلیاں دے کوئی چھویر تے چھور جفی پا تے کھلو رہن کی کر سو کیوں اچھا گلی وچ جفی پاون تے بغیر تھی تے گھرے اماں بھی بیٹھی ہوئے تے بہن بھی بیٹھی ہوئے تے دھی بھی بیٹھی ہوئے تے گھر والی بھی بیٹھی ہوئے تے کنجر جفیاں پاؤندے پون قبول ہے سن قبول ہے اوتھے مڑ اٹھ چاں تے مار انہاں دے سر وچ پیچھے آویں نہیں نہ سر وچ مار کھا اوتھے کیوں نہیں مارنا ہے تو آنا ہے 8000 روپیہ لگ گیا ہے 8000 تیری آخرت برباد پہ کردا ہے سیدنا غوث اعظم فرماندے نے جدوں بچہ دنیا تے آندا تے روندا ہوندا ہے رشتہ دار ہستے ہوندے نے فرمایا زندگی ایویں دی گزار کے جا تو ہسدا جا رہی ہوے تیرے گھر والے روندے ہوے ایسا نہ ہوے تو بھی روندا جا رہی ہوے تے تیرے گھر والے بھی روندے ہوے فرماتے نے مڑ تو دنیا دی بھی زندگی برباد کر بیٹھا ہے آخرت دی بھی برباد کر بیٹھا ہے ایتھے اس گل دا نقشہ سلطان الباہو نے کھچیا ذوق ہوئے تے سنا چاہیے سلطان العارفین فرماتے نے حسن تے کہ ہیارا رو سا عمر بندے دی یارا میں گزری جیویں پانی وچ پتا سا سچ کتے سن آتے پرت نہ سک سے پاسا مالک تے تو یار لے کمگسی آتے رکھتی کھٹلا ماسا مسقال ذرۃ خیر یرا ومن یعمل مسقال ذرۃ شر یرا اللہ کریم فرماتا نیکی جی نیکی کریں گے دی جزا دے نیکا جے گناہ کر کے آویں گے تینوں سزا دے جہنم دا سب تو ہلکا عذاب اگ دے جتیاں پہنا دتی اگ دیاں جتیاں پہنا دتی جان گیا کملے بندے ہاتھ بنی بیٹھا اپنی عزت نو کرے رکھ نہ کسے پیر کول چھڈ نہ کسے مدرسے چھڈ جی مدرسے والے ایڈا ہی چنگا کام ہوندا تے پیر میرے لیے شاہ کھول لیندے جی ایڈا ہی کام چنگا ہوندا تے داتا علی حجویری کھول لیندے جی ایڈا ہی چنگا ہوندا تے بابا فرید الدین کھول لیندے ایڈا ہی چنگا ہوندا تے سخی چند پیر سرکار کھول لیندے ایڈا ہی چنگا ہوندا تے خواجہ معین الدین اجمیری کھول لیندے اور جب رب سونے نے کوئی عورت نبی نہیں بنائی عورت اذان پڑھ سکتی جماعت کرا سکتی تقریر کر سکتی سپیکر تمہیں پڑھتی کا دے واسطے نہیں میں انہیں نہیں جانا بس میرا گلا تھک گیا گل مکان لگیا توجہ ہے جناب دی اور رب سونے نے عورت کو کیوں نہیں نبی بنا کے بھیجا کی وجہ ہے رب سونا اس واسطے بندے نبی بنائے نے کیونکہ تبلیغ کرنی ہوتی میں رات دے 12 بجے تے 1 بجے تھوڑے کو بیٹھا مینوں کو نہیں ڈر تے بی بی تے گوانڈی کر جاوے تے ڈر ہے تے 8 دن روے تے موڑ تو کیوں ڈر ہے موڑ کھنا ڈر اسی چاہنے آئے
اور گوانڈن بھی گھرے نہ آون دے تے آدھی دھی نوں گوانڈیا گھرے نہ جاون دے اسی آنے دھی نوں موبائل نہ دے مدرسے وچ موبائل پھڑیندے نے ہاں پھڑیندے نے مڑ برباد ہوندے نے ایتھے بھی کئی خبراں آئیاں پیاں نے توجہ نہ بول سبحان اللہ اے چنگے کام نہیں جے ہوندے تے ساڈے بزرگ کھول لیندے وہ ایڈی وڈی نیکی تو کیوں محروم رہے نے پتہ لگیا بھی ایندا کام ہے تے گوریاں سونیاں ویکھنا تے دل راضی کرنا ہے اور جندی رب نہ لگی ہوئے تے اونوں کادیاں لوڑاں نے اور رب دے قرآن تو ود کے سونی کوئی کائنات شے ہے اینوں ویکھو اور اینوں ویکھنا چاہیے تقریر میری موگی اللہ سونا عمل دی توفیق نصیب فرمائے آخری پیغام ہن دین لگیا اے پیغام وہ ہے کہ تساں کسے ممبر تو نہیں سنے ہونا جدہ نے تو تقریرہ سننے لگے ہو سکتا ہے کدھر سنا ہوئے پر یہ میں بڑے دعوے نہ آنا بھی شاید سنیا ہو شاید تو سنیا بھی ہوگا میں پکی گل نہیں کرتا میں جناب نو وضو کرن تے غسل کرن دا طریقہ دسوں ہن میں دسواں تا مولوی بھی نہیں دستے کہ یار نمازی پوچھا تے نماز چھڑ جاسی تے 20 سردانے بھی جاسے تے میں مشترکہ جا دس دینا بھی جندے غلطی ہو سی آدمی نہیں کھا جاسے دس دیواں صحیح آدمی ایماندار نے دسیا بھی پہلے کدے سنا نہیں کسی نے یہ مسئلہ وہ تو من میں کیتا جو من میرے خود سن تو میں ہون بھی سناؤں گا وضو کرن دا طریقہ سماعت کروں بعد میاں دے میاں ہر وضو نہ استنجا میاں ضروری ہوندا ہے کی ہوندا ہے اگر بندے نو ہوا آ جاوے زوردار دی جندے چ نمی نہ ہوے نمی نہ ہوے ایسی ہوا آ جاوے استنجا نہ بھی کری استنجا نہ بھی کریے تے سر جاندا جے اگر نمی والی ہوا آ گئی نا وہ تسی سمجھدے نے اگر وضاحت کرنے دی لوڑ کوئی مڑ بندے نو استنجا کرنا ضروری ہے کی ہے تے استنجے دے فرض بلا کنے نے نہیں جنہاں نے پتہ انہاں نہیں نویں نہ گل تھوڑے پورے بصیر پران کو نہیں پتہ ہوں تسی آنے ویسی دس میں بھی نہیں دسنے ہاں اسی دسنے ہوتا جدو آخر میں تھوڑے شگرد بننے موٹا صاحب بھی کھا بھی لسا ہے ہاں ایڈی گل کوئی نہیں توجہ نہ بول سبحان اللہ اچھا وضو کرنا طریقہ مسواک کرنے والے بندے دیاں 26 بیماریاں ڈھڑ دیاں دور ہوندی جڑا بندہ مسواک کرے اوندا حافظہ کمزور نہیں جو ہوندا اوندا ہاضمہ درست ہو جاندا نے اے مسواک کرن دے فائدے نے وضو کرن دا طریقہ ہے سب تو پہلے نیت ہے کی ہے نیت اس تو بعد بسم اللہ شریف جڑا بندہ بسم اللہ شریف پڑھ کے وضو کردا جنی دیر وضو رہے فرشتے نیکیاں لکھدے رہندے جے وضو چ مر جاوے تے رب شہادت دا رتبہ عطا کر چھڑدا ہے وضو کرن دا طریقہ ہے کہ سب تو پہلے بندہ گھٹاں تک 3 باری ہاتھ دھوے کی کرے اے بڑا اہم مسئلہ ہے تو غور نہ سنیا اس تو بعد بندہ 3 باری منہ بھر کے کروڑی کرے جے روزہ ہوئے تے مڑ غرارہ نہیں کرنا روزہ نہ ہوئے تو مڑ کرنا مڑ ناکے چ پانی پانا 3 باری نے صاف کرنا مڑ چہرہ دھونا ہے متھے تو لے تے جنہ تک وال اگدے نے ایک کان دی لو تو لے کے دوسرے کان دی لو تک پورا چہرہ دھونا ہے 3 باری اس تو بعد پھر بازو دھونے نے اے گوٹھ تو اے جنہ کس دن کونی اس تو پیچھے جنہ اونچا دھوندے جاؤ گے قیامت والے انہاں زیادہ چمکدا اس سے سجات دھونا ہے مڑ کھبا دھونا ہے کھبا دھون تو بعد مسا کرن دا سنت طریقہ باقی تے ہاتھ بھی رکھ لئی تے مسا ہو جاندا ہے باقی سنت طریقہ ہے کہ اے 3 انگلاں جوڑ دینے نظر آندے پین میریاں انہاں نو ایتھوں متے شروع کرنا کھتی تے لے جانا کھتی تو واپس اے گبی لے کے اے 3 انگلاں بھی ہو گیا گبی ہوگی شہادت والی انگوٹھا رہ گیا اے بھی کنا دا مسا کر اس طریقے اے ہاتھ اگلا حصہ مکمل ہو گیا بعد دوست مسا کردے نے ایتھوں پھڑیا تے تھلے ہی چھکی لیندا ایویں نہیں کرنا مسا کرن دا طریقہ ایتھ رکھ تے ہاتھ انج کھچ لو جڑا ایویں مسا کردا رہے گا زندگی بھر اونوں گردن توڑ بخار نہیں جونا نال حکمت بھی دسانا بھی فائدہ کیونکہ اسلام دی ہر گل وچ فائدہ ہوندا ہے اس تو بعد مڑ سجا پیر دھونا ہے کی کرنا ہے آ کئیاں دے انگلی جڑیاں ہوندے تے وچ خلال کر لینا چاہیے کی کرنا ہے خلال کرنا سنت انگلاں دے وچ پہلے سجا پیر دھونا مڑ کھبا اے وضو کرن دا طریقہ ہن اگے آ گیا بھی غسل کرن دا طریقہ ہن پنڈا تھاواں دے اندر ایک گل ہے بڑی مشہور ہے بھی جڑی عورت غسل کرے تے پہلے منہ دا سر تک دھوے کی کرے
منہ دا سر دھوے، اے شرع پاک وچ کوئی نہیں، اے میں بڑھیاں آدھے کولوں مسئلہ بنایا ہے۔ مرد دا غسل کرنا تے عورت دا غسل کرنا اکو جی ہے۔ کیا جی ہے؟ سب تو پہلے کی کرنا ہے؟ استنجا کرنا، جتھے نجاست وغیرہ لگی انہوں دھونا ہے۔ کی کرنا ہے؟ دھونا ہے۔ دھون تو بعد جویں میں تھانوں نماز والا وضو دسا ہے، اے مکمل وضو کرنا ہے۔ پہلے ایک چیز یاد رکھیا بھی نوواں تے الفی نہ لگی ہوئے، الفی نو پالج دا حکم رکھ دینا، الفی لگی ہوئے تھلے پانی نہیں جاندا۔ اس طرح دے بڑے کیمیکل نکل پے، نا نہیں مینوں آندے، اس طرح دا کوئی بھی ایسا کیمیکل لگا ہوئے جسم تے جن دے تھلے پانی نہ جاندا ہوئے، اونوں لانا پہلے ضروری ہے۔ جڑے پان کھاندے نے انہاں دا غسل ہوندا ہی نہیں۔ اے نویں گل ہے، نویں گل ہے۔ تسی آکھو کیویں؟ توجہ یار، توجہ میرے بلے۔ اے میرے دنداں وچ خلا ہے، اے قدرتی طور تے، اے اگے جڑیا ہوا قدرتی طور تے۔ جڑا خلا کھلا ہوئے وہ بند ہو جاوے، انہوں پہلے صاف کرنا ضروری ہے۔ کی ہے؟ تے جڑے پان کھاندے نے انہاں دے پان کھا کھا کے سارا کچھ ہی بند ہو جاندے نے، اے سوراخ انہوں صاف کرانے چاہیے نے۔ تے پان جے تماکو والے کھانا حرام نے۔ کی اگے نے؟ جویں سرکٹ، جویں آ بیڑا ہے، اے سارے جڑے نشے چیزاں حرام نے، شرع پاک نے کیتیاں۔ ایسے نہ کرنا چاہیے یار۔ اسے منہ چ لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھی، اسے منہ چ لید رکھیے، کہدا مسلمان ہے؟ کرنے صاف ضروری نے۔ اگر سیب انار کھادا ہوں دے دانے بھی پھس جاندے نے، امرود دے بھی پھس جاندے نے، پہلے غسل تو انہاں نوں دور کرنا ضروری ہے۔ عورت ہے تے اونوں نو پالش لانی پہلے ضروری ہے۔ آٹا جڑا ہے نا بعد کا جم جاندا، اون دی بھی تے تھلے پانی جاندا، اے بھی لانا پہلے ضروری ہے۔ تے جڑے اج ہن کلفاں نکل پینے جی، انہاں دی بھی تے جم جاندی کئیاں، انہاں نال بھی غسل نہیں ہوندا۔ جی دی تے جم جاوے تاں جڑا نو پالش دی چیز حکم رکھ دی ہوے۔ اے موٹی جی گل دس دیواں، انہاں نے پہلے اتار کے پورا وضو کرنا ہے۔ اگر تسی کھڑے نے او جی جگہ تے جن دے تھلے چکڑے تے مڑ پیر گول ہونے، مڑ پیر نہیں دھونے، پیر نہیں دھونے۔ سجے موڈے تے 3 واری پانی، مڑ کھبے موڈے تے پانی۔ جدو سارا نہ لینا ہے تے مڑ سجا پیر تے مڑ کھبا، تے نماز دا ٹائم جاندا پیو تے اس سے وضو نال نماز بھی ہو جاندی ہے۔ کی ہو جاندی؟ جویں جنازہ پہ نکلدا بندہ غسل کیتا بھی ٹائم وضو کریا نکل جاسی، اس وضو نال جنازہ ہو جاسی، ثواب گھٹ لبسی، نماز ہو جاسی، ثواب گھٹ لبسی۔ دوبارہ وضو کرنا نور نال نور ہے۔ سمجھ لگی نہیں؟ جی اگر تسا ناونا ہے دریا تے یا ناونا ہے بجلی تے، بجلی جان گے ہو کی تسی سدن ڈگی، ڈگی تے ناونا وے کھاڈے وچ، اوتے استنجا کرو، ہاتھ دھوو، 3 واری کرولی کرو، غرارہ کرنا ہے۔ تے جدو روزہ ہوئے تو غرارہ نہیں کرنا، روزہ ہوئے تو غرارہ نہیں کرنا۔ تے بعد ناکے پانی لچا پان لگ ایویں چ کر دیں، جنی دیر نرم ہڈی تے نہ پہنچے، نرم ہڈی تے ادو پہنچدا جدو بندے نوں تھوڑا جہا گوتا آون لگے۔ یہ ذہن چ رکھے، انج کرن نال نہیں جو ہوندا غسل۔ غرارہ کرنا ہے روزہ نہ ہوئے تا، روزہ ہوئے مڑ غرارہ نہیں کرنا۔ جی اگر ناونا تسا بجلی جاتے، ہاتھ دھوو، استنجا کرو، پہلے مڑ ہاتھ دھوو، کرولی کرو، غرارہ کرو، 3 بار ناکے پانی پاؤ، ٹبی مارو، آپ ہی سنتا فرض آپ ہی سارے دا ہے۔ اے نے کھلے پانی سے ناون دا طریقہ۔ تے باقی ہن وڈل ناونا نوٹ تے ایک گل ہور ذہن وچ رکھیا، کئی بیلی ٹپ بھر کے ناندے نے بھرا پیا نا، تے اوویں وچ ہاتھ ڈوب لیا، تے پانی جڑا سکا ہاتھ دھون تو پہلے ڈوب لئیے تے پانی او غسل دے قابل نہیں رہندا۔ پہلے کسی شے نہ لے تے ہاتھ اپنے پہلے دھو لینے چاہیے۔ تے مڑ جدوں بندہ نا دا پیا ہوئے تے پانی اتنا کچا ہونا چاہیے تھلے والی چھٹاں اڈ کے اندے وچ نہ پون، اندے وچ نہ پون۔ اے میری تقریر آئی، جو غلطی کوتاہی رب سونا معاف فرماوے۔ تے میری تقریر دے دوران بھی کسی دا کوئی سوال ہے تا کر سکتا۔
تے مومن جڑا ہے ایمان والا جدو مصطفیٰ نو مندا ہے ان دا لباس بھی شرع رسول دے عین مطابق ہوئے، اس دی داڑھی شریف رسول اللہ دی سنت مطابق دے نال ہوئے تے رسول اللہ نے جو قول و فعل کیتے نے اولا تے چلن دے عمل کردا ہوئے، جے اگر کسے تے نہیں چلدا تے نال دل وچ سڑدا ہوئے نال دعا کردا ہوئے مولا چلن دی توفیق نصیب عطا فرما۔ اے مننا نہیں، من لیا تے شراباں کباباں چلی دے رہی نا، من لیا رنا بے پردہ ہونے مننا نہیں جے۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو جنہ منیا پھر انہاں عزتاں اپنیاں گھرے بٹھا لئیاں نے، نہ عزتاں اپنیاں بھی کھاؤندے نے نہ او غیراں دیاں ویکھدے نے، نہ اپنیاں گھروں باہر کڈدے نے، نہ لوکاں نو کڈن دا حکم دیندے نے کہ اپنیاں عزتاں باہر کڈو۔ تے جڑا پاک محمد عربی نو مننے تے رسول اللہ نے تے کدے نہیں فرمایا بھی اپنی نوجوان تھی باہر کر چھڈیا۔ توجہ نال بولو سبحان اللہ۔ ہن نون تو مراد جڑا سارے نبیاں نو مننے، سارے نبیاں نو مننے، اسا سارے نبیاں نو منن والے ہیں نا، جیڑا سارے نبیاں نو مننے تے نائی دے سامنے ہوا میں بہ کے داڑھی نہیں جے مناوندا، جے نہ منن والا ہوئے تے بھاویں حضرت نوح علیہ السلام دا پتر رب کڈ باہر مار چل۔ اسلام وچ یہ نہیں ویکھیا جاندا بھی ہن ایندا دادا تے بڑا ولی سی رب دا تے پچھلے بھاویں ساری عمر شراباں پیندے رہن ساتھوں نہیں جے منیندا ایویں۔ توجہ نہ بولو سبحان۔ اچھا نون تو مراد جڑا سارے نبیاں نو مننے، سارے نبیاں نو مننے تے 1.25 لاکھ کم و پیش رب سونا جاندا جنہیں اس نے نبی دنیا دے اندر بھیجے نے، رسولاں دی تعداد تے لب گئی ہے قرآن وچ 313 رسول نے، نبی پتہ نہیں رب سونے نے کنے بنائے نے، جنہ کتاباں دے اندر آیا مختلف روایتاں دے اندر، پر اللہ بہتر جانے جننے بھی انبیاء علیہ الصلوۃ والتسلیم آئے نے انہاں سارے نو مننے تے سارے انبیاء علیہ الصلوۃ والتسلیم جو سے ایک نبی داڑھی نہیں جے منائی، ایک نبی بھی داڑھی نہیں منائی۔ داڑھی منانا کیندا کام ہے؟ سب تو پہلے کنے منائی ہے؟ حضرت لوط علیہ السلام دی قوم، شیطان دے مگر چلے ہے نا۔ توجہ نال بولو سبحان اللہ۔